أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالينا أمتعكن وأسرحكن سراحا جميلا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب کبریاء صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رحیم و کریم دا اے بہت ہی بڑا احسان ہے، او دا شکر ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ رمضان المبارک دا اے پاک اور مقدس مہینہ، اس مہینے دا دوسرا جمعہ ہے، اللہ اس مہینے نو میرے اور تواڈے واسطے ذریعہ نجات بنائے، اور قیامت دے دن اللہ انہاں روزیاں دے بدلے سانو جنت دا داخلہ عطا فرمائے۔ جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا 21واں سپارہ، سورت دا نام سورہ الاحزاب، اس سپارے دیاں آخری آیات دی اندروں ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اللہ دے حضور دعائے کہ اللہ اس آیت دے تحت گفتگو کرن دی توفیق نصیب فرمائے، اور اللہ سن سنا کے نبیاں دیاں جتنیاں بیویاں نے ساڈیاں ماواں نے، اللہ انہاں دا احترام کرن دی توفیق نصیب فرمائے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدو دنیا تو رخصت اور رحلت فرما گئیاں،
اللہ دے نبی بڑے ہی پریشان اور غم زدہ نے۔ اللہ دے نبی گھر دے اندر تشریف فرما نے، ادھروں سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا اللہ دے نبی کو آئیاں، آ کے آندیاں نے سونیو میری نظر دے اندر دو عورتاں ہیں نے، جے تسی اجازت دیو تے میں گل نکاح دی ٹور دیاں۔ حضور فرماندے نے مینوں ضرورت بھی ہے، ہاں گل ٹور دیو۔ آپ فرماندے نے وہ تیرے کول کیڑیاں دو عورتاں نے؟ کہن لگیاں کہ سب تو پہلے سودا بنت زمع رضی اللہ تعالی عنہا اے بیوہ نے، تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی بیٹی عائشہ او کماری ہے، تے آقا مینوں اجازت دیو تے میں گل کر لینی ہاں۔ محبوب علیہ السلام نے اجازت دیتی، سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا سودا بنت زمع دے نال گل کیتی تے رمضان دے مہینے دے اندر سیدہ سودا بنت زمع دے نال نکاح ہو جاندا ہے محبوب علیہ السلام دا، اور ٹھیک ایک مہینے تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دا نکاح سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا شوال دے مہینے دے اندر اما جی عائشہ دا نکاح پیارے پیغمبر سلام نال ہو جاندا ہے۔ تے جدوں سیدہ عائشہ دا نکاح ہویا تو انہاں دی عمر سی 6 سال، جدوں رخصتی ہوئی تے عمر سی 9 سال، تے جدوں سیدہ عائشہ بیوہ ہو گئیاں تے عمر سی 18 سال۔ 9 سال تک نکاح دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول رہیاں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اللہ دے نبی دیاں بیویاں ایک تاریخ دے مطابق 13، ایک دے مطابق 11، اور بیک وقت پیارے پیغمبر علیہ السلام دیاں بیویاں 9 سن۔ تو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں تو علاوہ باقی جتنیاں بیویاں سن وہ کوئی بیوہ سی تے کوئی طلاق یافتہ سی۔ اگر کواری بیوی سی تو صرف اور صرف سیدہ عائشہ سن رضی اللہ تعالی عنہا۔ ماں جی دی شان اور مقام اور آپ دا پیار اور آپ دی محبت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال بہت زیادہ سی، اور سب تو زیادہ پیار آپ سیدہ خدیجہ نال کریا کردے۔ ایک دن میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا اپنے گھر دے اندر تشریف فرمانے، آقا بیٹھیاں بیٹھیاں سیدہ عائشہ نو کہن لگے، عائشہ پیاری خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی، تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، آقا کیوں تسی ان یاد کر کر کے تے روندے ہو؟ آقا فرماندے نے عائشہ تینوں نہیں پتا جدو مکے والے سارے مینوں پتھر مار دے سن، جدو سارا مکہ میرا جانی دشمن بن گیا سی، ایشا جدو سارے مکے والے میری گل نہیں سن سن دے، ایشا جدو سارا مکہ ہی میرا مخالف سی، ایشا ادو میرا ساتھ دیتا تے سیدہ خدیجہ نے دیتا سی،
رضی اللہ تعالی عنہا میں تا سیدہ خدیجہ نو یاد کر کے رونا وا جدوں سارے مینوں چھڈ گئے سن تے میرا ساتھ سیدہ خدیجہ نے دیتا سی تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو نکاح سیدہ عائشہ دے رضی اللہ تعالی عنہا ان دا نکاح میرے پیغمبر نال ہو جاندا ہے تے جدو آقا دے گھر دے اندر آ جاندیاں نے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اللہ عائشہ پیاری ہے اللہ ذو جلال والاکرام نے منو 3 دفعہ جبریل دے ذریعے تیری تصویر وکھائی ہے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام انج ایک دفعہ خواب دے اندر میں ستا ہویا ہاں ریشمی جنت دے اندر رومال لے کے آیا ہے انج میرے سامنے آ کے کھلو جاندا ہے انج کھلو کے آندا سونیا آ جڑا ریشمی رومال ہے اے دے اندر جڑی تصویر ہے تہاڈی بیوی دی تصویر ہے اللہ اللہ دوسرے دن بھی خواب آئی تیسرے دن بھی خواب آئی تے میرے آقا فرماندے نے ایسا میں تھوڑی جنی ہمت کیتی میں اٹھ کے ویکھاں تے صحیح تصویر کدی جبریل لے کے میرے کول آوندا ہے تے میرے آقا فرماندے نے ایسا پیاری ہے جدوں میں جبریل دے ہتھاں وچ اٹھ کے نظر ماری او تصویر ایسا تیری تصویر سی تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال نے فرمایا سونیا محبوبہ آ تہاڈی بیوی جدی تسی تصویر ویکھ رہے ہو اے تہاڈی دنیا دی بیوی بھی ہے تے جنت دی بھی تہاڈی بیوی ہوئے گی جنت دے اندر بھی تہاڈے نال ہوئے گی اللہ اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے ایشا پیاری ہے کنی باری جبریل دروازے تے کھلو کے تینوں سلام کرنے واسطے آیا سی سبحان اللہ سبحان اللہ ایشا پیاری ہے تیری عظمت دے شان کنی باری جبریل تینوں سلام کرنے واسطے آیا سی اللہ نے آرڈر بھیجیا سی جبریل جا کے ایشا دے دروازے تے کھلو کے میرے ولوں سلام آکھو آقا علیہ السلام فرماندے نے جبریل تینوں تو کرے او سلام تینوں سلام آندا ہے پیا تے میرے آقا علیہ السلام تو سلام فرماندے نے ایسا تینوں سلام کرنے واسطے تیرے دروازے تے جبریل آ جاندا ہے رضی اللہ تعالی عنہ کون ماں جی ایسا نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جدوں نکاح دے اندر آئیاں اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا اللہ فرماتے نے النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امهاتهم واولو الارحام بعضهم اولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين الا ان تفعلوا الى اوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا اللہ فرماندے نے سونیا انہاں نو اعلان کر دیو جنیاں بھی تہاڈیاں بیویاں نے مومنا واسطے ماواں نے تسی امی کہہ کے بلانا ہے تساں ماں کہہ کے بلانا ہے تے جڑا اپنی ماں نو گال کڈے گا میں کدی رب نو معافی نہیں کراں گا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ انہاں دے سامنے ایک بندے نے ماں
मां जी ऐशा नू बुरा भला आखिया। हजरत अम्मार बिन यासर एदे तो मुंह ही फेर लेंदे ने। बंदा कहन लगा अम्मार तू मेरे तो मुंह फेर ले आए। हजरत अम्मार बिन यासर आंदे ने ओए बदबख्ता तेरे नालों वड्डा भी कोई बदनसीब बंदा है वे जिन्हें अपनी अम्मी दा गिला कीता है। तू मां ऐशा दा गिला कीता है, लिहाजा मैं तेरे नाल गल ही कोई नहीं करना चाहता। इन्ना अदब मेरे पैगंबर दे सहाबा मां जी ऐशा दा अदब करया कर दे। हाली भी नहीं जे समझे निमरा मस्जिद वाले हो सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहि मजमाई सही निसाई दी हदीस है। इंज तोहफे लैके ते अम्मा जी ऐशा दे दरवाजे दे करीब बैठे रहिंदे सन कि कदों वारी मेरे पैगंबर दी अम्मा जी ऐशा दे घर दे अंदर आए, असी तोहफे लैके ते मां जी ऐशा तो जाके दे दईए। अल्लाह अल्लाह मेरे पैगंबर दे सहाबा अम्मी ऐशा नाल इन्ना प्यार कर दे, इन्ना अदब ते इन्ना एहतराम कर दे। बल्कि मेरे पैगंबर दे सहाबा फरमाते ने सानू अल्लाह दे नबी दे किसे मसले दी समझ जदों नहीं सी आउंदी असी अम्मी ऐशा कोल टुर जांदे। असी आंदे अम्मी सानू अल्लाह दे नबी दी ए गल समझ नहीं आई ते मां जी सानू अल्लाह दे नबी दे ओ मसले वाली गल समझा देंदियां ते सानू समझ आ जांदी सी। अम्मा जी ऐशा रजी अल्लाह तआला अन्हा दे कोल एक दफा एक बंदा सामने आ जांदा है, आंदा अम्मा जान मैनू ए ते दसो नबी दा अखलाक कैसा सी, नबी दा किरदार कैसा सी। ते अम्मा जी ऐसा फरमांदियां ने ए बेटा तू अल्लाह दा कुरान नहीं पढ़िया। अम्मी मैं ते कुरान पढ़िया है। ते मेरी अम्मा फरमांदियां ने काना खुलुकुल कुरान, ए पुत्रा मेरे कोलों नबी दा अखलाक पुछण वाले आ, नबी दा किरदार पुछण वाले आ। अल्लाह ने सारा कुरान ही नबी दा अखलाक बना छड़िया है। मेरी अम्मा इंज अपने बेटियां नू समझाया कर दियां सन, इंज सहाबा दी तरबियत करया कर दियां सन। अल्लाह अल्लाह हाली भी नहीं जे समझे कौन सैयदा आयशा रजी अल्लाह तआला अन्हा ने सही तिरमिज़ी दी हदीस है मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका एक दफा चार पैते तशरीफ फरमाने। आका खाना खा रहे ने ते खाना खांदियां खांदियां मां जी ऐशा इंज पानी प्याले चो तनावल फरमा लईयां ने ते अम्मा जी फरमांदियां ने जदों मैं पानी पीता ते मेरे सिर दे ताज ने उसी जगह ते मुंह ला के पानी तनावल फरमाया, उसी जगह तो पानी पींदे ने ते असी गोश्त खा रहे हैं ते जेड़ी जगह तो हड्डी ते मुंह रख के मैं हड्डी चूसनी सा या मैं गोश्त दी बोटी खानी सा उसी जगह ते मुंह ला के मेरे पैगंबर हड्डी चूसिया कर दे ते गोश्त दा टुकड़ा खाया कर दे। मेरे पैगंबर अम्मा जी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा अपनी बीवी नाल इन्ना प्यार कर दे। सैयदा आयशा फरमांदियां ने जदों अल्लाह दे नबी घर दे अंदर आउंदे सन ते घर विच दाखल हुंदियां ही मैनू फरमाया कर दे प्यार नाल कहंदे या आयश करके मैनू बुलाया कर दे, या आयश करके बुलाया कर दे। इन्ना को प्यार ते मुहब्बत दे नाल मैनू बुलांदे सन। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम उन्हां बजुर्गां नू पुछो जिन्हां नू अपनी बीवियां नाल बड़ा प्यार है, जदों टुर जांदियां ने ते फिर रोंदे ने, कोई संभालन वाला ही कोई नहीं हुंदा, कोई ख्याल रखण वाला ही कोई नहीं हुंदा। जिवें मेरे पैगंबर अपनी बीवियां नाल प्यार करदे ने, अपनी बीवियां नू तकलीफ ना दिया करो,
اپنی بیویاں نو مندا نہ بولیا کرو، اپنی بیویاں نال پیار کریا کرو جویں میرے پیغمبر اپنی بیویاں نال پیار کر دے۔ اور تیری ایک شادی ہو گئی ہے، 3 بچے نے یا 4 بچے نے، تے اپنی بیوی نو تانے مارنا، اپنی بیوی نو سزاواں تے تکلیفاں دینا، ظالماں دیہاڑیاں تیرے کولوں نہیں کیتیاں جاندیاں، اور تیرے کولوں آپ نہیں کمایا جاندا، تکلیف اپنی بیوی نو دینا ہے پیا۔ میرے پیغمبر دا بھی حوصلہ ویکھ لے، میرے پیغمبر 9 بیویاں بیک وقت کون دی پرورش کریا کر دے تے انہاں دے کھان پین دا خیال کریا کر دے، تے کسے بیوی نو میرے پیغمبر دی پوری زندگی تے اعتراض کوئی نہیں۔ تیری شادی نو سال نہیں ہوندا اعتراض پہلے ہی اٹھن لگ پیندے نے۔ اللہ اللہ حالی بھی نہیں ہو سمجھیا، آ تینوں میں دساں میرے آقا علیہ الصلوۃ والسلام اس طرح مکے دی اندر اے رواج سی، جیڑی بیوی نو مہانہ وار تاریخ ہوندی سی تے جڑے مکے والے سن جاہل انسان اے عورت دا کھان پین الگ کر دیندے۔ آقا ایک دن فرماندے نے ایشا روٹیاں پکا، کہندیاں نے آقا مینوں مہینے بعد عورتاں والا ہی مسئلہ ہے، تے آقا فرماندے نے او مسئلہ تیرے ہتھاں چ کیڑا وڑ گیا ہے، تو تے ہتھاں نال روٹی پکانی ہے۔ ایشا میں مکے والیاں نو دسنا چاہنا وا، پاویں جیڑی بھی حالت دی اندر عورت ہوئے او دے تو نفرت کرنی، او دے تو نفرت نہیں کرنی، میں تے نفرتاں دور کرن واسطے آیا ہاں۔ آقا انج تربیت فرمایا کر دے۔ آقا نے مکے دے اندر اعلان فرما دیتا، مکے والےو اپنی بیویاں نو تکلیفاں دین والےو اپنی بیویاں تو نفرت نہ کرے آجے۔ اللہ اللہ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدہ عائشہ نال پیار کریا کر دے، تے پیار دا انداز دیکھو کیسا۔ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام نہا کے آقا غسل خانے چوں باہر آ جاندے نے۔ آقا باہر آئے نا تے سیدہ عائشہ نے آٹا پھڑیا تے اس طرح میرے پیغمبر دے سٹ دیندیاں نے، تے آقا فرماندے نے عائشہ اے کی ہے، تے ماں جی عائشہ فرماندیاں نے میرے سر دے تاج اے دے نال میل چنگی طرح لے جاندی ہے۔ آقا فرماندے نے عائشہ نہان تو پہلے سٹ لینا سی، نہان تو بعد سٹ دیتا ہی مینوں دوبارہ نہانا پینا ہے۔ ایسا پیار میرے پیغمبر کریا کر دے۔ اماں جی ایسا فرماتیاں نے میرے پیغمبر اسلام ایک دفعہ رات نو اس طرح گھر چوں اسی باہر نکلے تے اس طرح دوڑ لانی شروع کر دیتی ہے، تے میں جڑیاں پیچھے رہ گئیاں، آقا تھوڑا جنہ اگے ود جاندے نے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایشا میں تیرے تو اگے ود گیا ہاں، تے ماں جی ایسا فرماندیاں نے پھر ایک موقع انجدا آیا، میرے پیغمبر دا جسم تھوڑا جنہ بھاری ہو جاندا ہے، آقا وڈی عمر دے جدوں ہو جاندے نے تے پھر اساں دوڑ لانی شروع کر دیتی ہے۔ میرا جسم پتلا سی، میں پیغمبر تو اگے ود جانی ہاں، میں آکھیا سونیا میں بہت پچھلا بدلا لے گیا جے، تے میرے پیغمبر اسلام مسکراندے نے، آقا فرماندے نے ایشا بڑی تیز ہے۔ میرے پیغمبر اپنی بیویاں نال دوستانہ تعلق رکھیا کردے سن، میرے پیغمبر اپنی بیویاں نال اتنا زیادہ پیار کریا کردے سن۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، کون سیدہ عائشہ نے بدر دا موقع جاندا نمرا مسجد والیو 313 صحابی میرے پیغمبر دے موجود نے، تے آقا فرماندے نے ہے کسے صحابی دے کول جڑا کوئی کپڑا لے کے آئے تے او دا جھنڈا بنایا جائے، سونیا کسے کول کوئی کپڑا نہیں، تے آقا فرماندے نے اے پیارے صدیق تیری بیٹی تے میری بیوی عائشہ او دے کول تے کپڑا ہے وے۔ آقا فرماندے نے عائشہ اپنا دوپٹہ مینوں دے دے، اسا تیرے دوپٹے دا چنڈا بنانا ہے۔ چنڈا ماں جی عائشہ دے
दुपट्टे दा बनाया जांदा है ते ए अलम जेड़ा बदर दे मैदान दे अंदर लहराया जांदा है। ए सैयदा आयशा नु एजाज मिले आए कि सैयदा आयशा दे झंडे दे दुपट्टे दे थल्ले 313 बदरी सहाबी कुफर दा मुकाबला करदे ने ते इंज कावरां नाल लड़दे ने ते लड़दियां अल्लाह ने जदों फतह ता फरमा दिती है ते सैयदा आयशा सिद्दीका ताहिर रज़ी अल्लाह ताला अन्हा अम्मा जी आयशा रज़ी अल्लाह ताला इन्हां दा ऐशरा दुपट्टा लहराया जांदा है। पता चल जांदा है कि अल्लाह ने 313 बदरियां नु अल्लाह ने काफरां ते फतह ता फरमा दी है। सुभान अल्लाह। ओ झंडा भी बदर दे मैदान दे अंदर बनाया गया ते मां जी आयशा रज़ी अल्लाह ताला अन्हा इन्हां दे दुपट्टे दा आलम बनाया गया जेड़ा लहरा के ते दसिया कि अज फतह 313 बदरी सहाबियां नु होई है। अल्लाह अल्लाह कौन सैयदा आयशा ने रज़ी अल्लाह ताला अन्हा एक दिन मेरे और तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद आका अपने मकाम दी छत उत्ते ने आका सैयदा आयशा दे कोल ने आका लेटे ने ते फिर लेटदियां मां जी आयशा दे ज़हन दे अंदर ख्याल आया आंदियां ने आका सवाल करा। आका फरमांदे ने सवाल करो की कहना चाहदियां जे ते मां जी आयशा फरमांदियां ने ए मेरे सिर दे ताज मैनू दसो आसमान दे सितारियां दे बराबर किसे दियां नेकियां है ने कि कोई नहीं। आका फरमाते ने प्यारी आयशा आसमान दे सितारियां दे बराबर नेकियां हजरत फारूक आजम दियां ने रज़ी अल्लाह ताला अन्हु हजरत उमर फारूक दियां ने ते अम्मी आयशा खामोश हो जांदियां ने। आका फरमाते ने नी प्यारी आयशा क्यों खामोश हो गई है? आंदियां ने आका मैं ते सोचिया सी कि मेरे अब्बे दा तुसी नाम लोगे पर तुसी नाम ते हजरत उमर फारूक दा ले आए रज़ी अल्लाह ताला अन्हु। आका फरमाते ने आयशा भोलिए केड़े पासे दिल नू ले गई है एवें दिल छोटा जिहा कर लिया एवें परेशान नहीं होईदा। उमर दियां सारियां नेकियां एक पलड़े अंदर पा दित्तियां जान ते हजरत अबू बकर सिद्दीक दी और रात गार वाली एक नेकी एक पलड़े च पा दिती जाए। हजरत उमर दियां सारी जिंदगी दियां नेकियां उमर अबू बकर दी एक नेकी दा मुकाबला नहीं कर सकदियां ते मां जी आयशा खुश हो जांदियां ने ते महबूब पता की फरमाते ने केड़े पासे दिल नू तो ले गई है आयशा ते किन्ना ख्यालां च पै गई है आयशा केड़े पासे दिल नू तो ले गई है आयशा ते किन्ना ख्यालां च पै गई है आयशा तेरे बाप सिद्दीक खट्टी जो खट्टी मेरे नाल विच गार एक रात कट्टी उमर दियां नेकियां सुन के नकाबर तेरे बाप दी एक रात देने बराबर। ऐसा वे परेशान हो गई है कि शान दसायमी ऐशादा की शान दसायमी ऐशादा जिदी शान अंदर कुरान आया की शान दसायमी ऐशादा जिदी शान अंदर कुरान आया। कौन मियां रज़ी अल्लाह ताला ने आ तेनू दसा एक दिन मावा धियां दा झगड़ा हो जांदा। सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह ताला ना बैठियां ने मावा धियां आपस गल कर रही ने ते अम्मा जी आयशा नू सैयदा फातिमा फरमांदियां ने ए अम्मा जान मेरा मकाम बड़ा मेरा मर्तबा बड़ा मेरी शान बड़ी है। फरमाया ली बेटी है किवें तेरी शान है? आखे अम्मी मेरा अब्बू जेड़ा मुहम्मद करीम है दुआ जहाना दा सरदार
یار ہے تا میری شان بڑی ہے۔ تے اما جی عائشہ فرماندیاں نے جے تے شان دی گل کریے 1000 ابو بکر ہوئے تے ایک نبی نہیں بن سکتا، واقعات نہیں، نبی پاک دی شان تے عظمت تے بڑی ہے، اے تے مقام علیحدہ ہے پر مقام میرا زیادہ ہے۔ سیدہ فاطمہ فرماندیاں نے اما جی تہاڈا مقام کیویں نے؟ فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ جو جلال والاکرام دے پیغمبر نے فرمایا ہر جوڑا نیک جوڑا قیامت دے دن جنت دے اندر جائے گا۔ نی عائشہ نی فاطمہ تیرا ہاتھ جدو تو جنت جانا علی دے ہاتھ دے وچ تیرا ہاتھ ہوئے گا، جدو میں جنت جاواں گی میرا ہاتھ محمد دے ہاتھ وچ ہوئے گا۔ سبحان اللہ۔ فرمایا مقام میرا بہت ہے، کیوں؟ تو جنت دی اندر علی نہ جانا ہے، میں جنت دی اندر آمینہ دے ترے یتیم علیہ السلام نال جنت دی اندر جانا ہے۔ او دنیا کائنات دے لوگوں، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں نو گالیاں دین والیو، بدبختو، ظالمو تے بے ایمانو، ماں جی عائشہ تے تبرہ کرن والیو، جتنیاں مرضی گالاں کڈ لو، چینلاں تے بیٹھ کے، ٹی ویاں تے بیٹھ کے، امی عائشہ دی شان اندر ایک ذرے دے برابر بھی کوئی شان نہیں کٹا سکتا جیڑی شان اللہ نے میرے پیغمبر دی پیاری بیوی عائشہ نو عطا فرمائی ہے۔ کون پیاری عائشہ نے رضی اللہ تعالی عنہ؟ میری تے تہاڈی امی عائشہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ نے مینوں عظمت شان دتی ہے، جدو میرے پیغمبر فوت ہوئے نا دنیا تو رخصت ہوئے، فی بیتی وفی یومی وبین سحری ونہری، فرمایا جدو میرے پیغمبر دنیا تو فوت ہوئے گھر بھی میرا سی، گود بھی میری سی، گھر بھی میرا سی تے گود بھی میری سی، واری بھی میری سی تے گھر بھی میرا سی، گود بھی میری سی۔ میرے پیغمبر میری گود دے اندر آخری سان پورے کیتے نے۔ اما عائشہ فرماندیاں نے اللہ نے مینوں اینی عظمت نال نوازیا ہے، اللہ اللہ۔ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا اما جان فرماندیاں نے جدو میرے پیغمبر جنگ دے موقع تے جاندے سن، آپ اپنی بیویاں دے درمیان قرآن اندازی کر دے، پرچیاں پا لیندے تے جیڑی بیوی دا نام ہوندا سی آقا اس بیوی نو سفر تے لے جاندے۔ تے اما جی عائشہ فرماندیاں نے ایک دفعہ انج دا موقع آیا، میرے پیغمبر جنگ تبوک دا موقع تے آقا اتھے جان لگے نے، تے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے لیاؤ پرچیاں پاؤ تے جڑی بیوی دا نام نکلے گا میں نام لے جاواں گا۔ تے امی عائشہ فرماندیاں نے میرا نام نکل آندا ہے، تے اما جان فرماندیاں نے میں اپنے خامد دے نال ٹر پئی سفر دے اسی چلے گیا، تے جدوں تبوک دے میدان دے اندر پہنچے نا اسی اوتھے پہنچے تے میں ہار جیڑا سی نا اپنی بہن اسماء کولوں منگ کے لے گئی، ادھار لے گئی، میں چلو میں تینوں واپس آ کے دے دیاں گی۔ تے ماں جی عائشہ فرماندیاں نے جدو اتنے قافلہ بیٹھا نا جدو بہ گئے تے ہار جیڑا سی نا وہ گم ہو گیا۔ زور دی نماز دا ٹائم ہے، اللہ دے نبی نہ ہار لبن واسطے صحابہ نو فرماتے نے میرے صحابیو ہار لبو، تہاڈی ماں عائشہ دا ہار گم ہو گیا تے ہن ہار لبے گا تے اگے جاواں گے، ورنہ ایتھے ہی بیٹھے رہا جے۔ آقا نا چھاویں ماں جی عائشہ دی گود وچ سر رکھ کے آپ آرام فرمان لگ پے۔ تے امی عائشہ فرماندیاں نے میرے ابے نو غصہ چڑھیا، میرے مگر آئے آ کے نا تے مینوں ایتھے وکھی چ ہجکے مار دے نے بھی تیری وجہ تو نا اسی اگے نہیں جا سکتے، اللہ دے نبی بھی پریشان نے، تے اپنی چیز سامھ کے رکھیا کرو۔ آندیاں نے میرے ابا مینوں اس طرح کر دیا سی تے مینوں تکلیف تے ہوندی سی پر میں اپنی گود نہیں سی ہلاندی کتے اللہ دے نبی دی نیند نہ خراب ہو جائے۔ تھوڑی دیر تو بعد آقا فرماندے نے چلو نہیں لبیا چلو ٹر پینے آ، تے آقا نے جدو سواری اٹھائی تے اونٹ دے تھلے ہی وہ کچاوے دے نا ہار پیا سی، آقا نے چک کے سیدہ عائشہ نو پھڑایا تے ماں جی عائشہ فرماندیاں نے کہ پانی مک گیا اس موقع تے امی عائشہ فرماندیاں نے جدو پانی مک گیا پانی لبدا کوئی نہیں، نماز دا بھی وقت ہے تے اللہ دے نبی فرماندے نے میرے صحابیو
پانی کسے کول برتن دے وچ ہے وے کہ کوئی نہیں، آقا پانی کوئی نہیں تے محبوب فرماندے نے پھر وضو کنج کران گے؟ ادھروں اللہ ذل جلال فرماندے نے محبوب سونیا جدو تسی جنگل دے اندر سفر کرنا ہے، تواڈے امتی جنگلاں دے اندر سفر کردے ہون، پانی نہ ملے فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا، فرمایا پاک مٹی پھڑ لو تے اپنے دوویں ہاتھ اتے مارو تے پھوک مار کے تے اپنے چہرے تے مار لینا، فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا وَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ، فرمایا تسی تیمم کر لو گے مٹی اتے ہاتھ رکھ کے اپنے چہرے تے مل لینا تے اپنے ہاتھاں تے مل لینا، فرمایا جڑا تسی تیمم کر کے نماز پڑھو گے پانی نہیں ملیا تے کوئی گل نہیں، لیکن تیمم دے صدقے ہی میں رب تواڈیاں نمازاں قبول فرما لواں گا۔ اے ماں جی عائشہ دی شان ہے، ہار گم ہویا تے اللہ نے تیمم دی آیتاں نازل فرما دتیاں، سبحان اللہ سبحان اللہ۔ کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام آقا جنگ تو واپس آئے نے، آقا دے پیر دی اندر زخم ہو جاندا ہے، آقا نو تکلیف بڑی ہے، میرے پیغمبر گھر دے اندر داخل ہوئے تے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں میرے پیغمبر دے کول آ جاندیاں نے، آ کے آندیاں نے اللہ دے نبی جی او ویکھ لو محلے والیاں عورتاں سونا تے چاندی کنا زیادہ ہے، آقا ریشمی لباس پاندیاں نے، سونیاں سونیاں جتیاں پاندیاں نے، تے آقا نو دل دے اندر بڑا غصہ آیا، ایک تے میرے پیغمبر دے پیر دے اندر تکلیف ہے، دوسرا انہاں نے مطالبہ دنیا دی چیزاں دا کر دیتا، آقا اپنی بیویاں تو ناراض ہوئے تے آقا نے اعلان کر لیا، اپنی بیویاں تو علیحدگی کر لئی، آقا اپنے حجرے دے اتے سب تو اتلی والی منزل دے کمرے اندر چلے جاندے نے، اپنی بیویاں تو علیحدہ ہو کے کمرے اندر بہ جاندے نے، آقا دے پاؤں اندر بڑی تکلیف ہے، آقا کسی نال گل نہیں کر دے، حضرت عمر نو پتا چلیا، ٹردیاں اپنی بیٹی کو لا جاندے نے، آکھیا نہیں حفصہ کیتے تو تے اللہ دے نبی نو کوئی گل نہیں کیتی؟ نہیں ابا جی میں تے کوئی گل نہیں کیتی، فرمایا تیرے منہ میں کبھی گل نہ سنا تو اللہ دے نبی کو کسی چیز دا مطالبہ کرے یا اپنے خامد نو تنگ کرے، میں کبھی بھی انج دی شکایت نہ سنا، ٹھیک ہے ابا جی نہیں میں کر دی۔ ادھروں حضرت ابو بکر صدیق اپنی بیٹی کو لا جاندے نے، آکھیا ایسا پیاری ہے بیٹی ہے کیتے تو تے اللہ دے نبی دے کول کسے چیز دا مطالبہ تے نہیں کیتا؟ نہیں ابا جی ساریاں نے گل کیتی، ساری چیز چاہیے ہے، سونا چاندی چاہیے، ہیرے چاہیے نے، سانو دنیا دی دولت چاہیے ہے، تے انہاں ساریاں بیویاں نے سوال کیتا ہے تے میں بھی سوال کر لیا ہے، تے حضرت ابو بکر صدیق آندے نے نہیں نہیں تو کوئی دنیا دا مطالبہ پیارے پیغمبر کو نہیں کرنا۔ ادھروں میرے پیغمبر صلوات و سلام فرماندے نے اپنی بیویاں نو فرمایا ایک مہینے تو پہلے میں تواڈے نال گل نہیں کراں گا، 29 دن گزردے نے اللہ دے نبی تھلے آ جاندے نے تے ماں جی عائشہ فرماندیاں نے آقا سونیو تسی تے آکھیا سی میں 30 دناں تو پہلا تھلے کوئی نہیں آونا، آقا فرماندے نے عائشہ پیاری ہے مہینہ کدی 29 دناں دا بھی ہو جاندا ہے، اور تاریخ والے لکھیا واقعہ دانی او مہینہ اللہ نے 29 دناں دا ہی کر دیتا۔ میرے پیغمبر تھلے آئے، آقا نے اپنی بیویاں نو اکٹھیاں فرما لیا، اللہ ذل جلال نے اعلان فرمایا سونیا محبوبہ اپنی بیویاں نو اعلان کر دیو۔ اللہ جی کی اعلان کر دیواں؟ ساریاں بیویاں بہ جاندیاں نے، آقا فرماندے نے جے تے تسی دنیا دی دولت چاندیاں جے تانوں مل جائے گی، جے تے تسی دنیا تے مال و زر چاندیاں جے تانوں مل جائے گا، جنج دا مطالبہ کرو گیاں دنیا تے پورا ہو جائے گا، لیکن
لیکن دنیا دا مال لین تو بعد پھر تہاڈا اللہ دے نبی نال کوئی تعلق نہیں، پھر تسی جنت دے اندر میرے نال نہیں جانا۔ جے تے تسی دنیا تے میرے نال رہنا تے جنت دے اندر میرے نال جانا جے، پھر انجی فاقے برداشت کرنے پین گے۔ اللہ دے نبی ایتاں پڑھ کے سناندے نے، یا ایھا النبی قل ازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ فرمایا تانوں دنیا دی دولت مل جائے گی، پھر میرا ساتھ کوئی نہیں ملے گا۔ فرمایا پیاری عائشہ میں تینوں ایک کوئی گل کرنا چاہنا وا، جے تے تو دنیا دا مال چاہنی ہے اپنے ابے کولو مشورہ کر لے، اپنی امی کولو جا کے مشورہ کر لویں۔ عائشہ جلدی نہ کری، جلدی فیصلہ نہ کری۔ تے ماں جی ایسا فرماندیاں نے، اے میرے سر دے تاج مینوں اے تے دسو ہاں تواڈے کولو جدوں میں چلی جاواں گی اپنے ابے کولوں پوچھن جاواں گی، اپنی امی کولوں مشورہ لین واسطے جاواں گی کہ میں دنیا دا مال لواں کہ نہ لواں، تے مینوں اے تے دسو محبوب سونیا میرا ایمان بھی سلامت رہے گا کہ کوئی نہیں؟ آقا میں تے جانا ہی نہیں، میں تے آپ ہی فیصلہ کرنا ہے، میں تے آپ ہی تواڈے نال دنیا تے بھی رہنا چاہنی ہاں، میں تے آخرت دے اندر بھی تواڈے نال رہنا چاہنی ہاں، میں تواڈے تو جدائی اختیار کوئی نہیں کر سکتی۔ تے میرے محبوب مسکراندے نے، آقا خوش ہو جاندے نے، آقا فرماندے نے عائشہ پیاری ہے جے تے دنیا دے نہ تینوں پیار کوئی نہیں، دنیا دی دولت نو تو ٹھکرا دیتا ہے، اللہ نے بھی پھر تیری عزت رکھیاں نے، اللہ نے پھر تینوں دنیا تے بھی تے جنت دے اندر تینوں میرا ساتھی بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان، اور دنیا تے بھی تو میری بیوی تے آخرت دی اندر بھی بیوی ہے، جنت دی اندر بھی میرے نال تو جائیں گی۔ اللہ اللہ تے کی آندیاں نے سو سو وار اسی راضی کریے شکر ربانا۔ محبوب سونیا ایسا تو اعلان سن لو، سو سو وار اسی راضی کریے شکر ربانا، ساڈی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم، ساڈی ونڈ محمد آئے او خاص حبیب ربانا، تے لوگ کرانوں لے کر جام اٹھ بکریاں گائی، اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی، تے لوکاں دی دولت مکدی مکدی۔ نمرا مسجد والیو ماں جی ایسا اپنے خامد نو کہہ رہی نے، جیڑی نیک بیوی ہوئے اپنے خامد نو کدی چھڑ کے نہیں جاندی۔ اللہ اللہ آندیاں نے لوگ کرانوں لے کر جامن اٹھ بکریاں گائی، اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی، لوکاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے، تے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے۔
आखिया सोनिया सानू दुनिया दे माल नाल प्यार नहीं, सानू ते प्यार तुहाडे नाल है। असी दुनिया ते भी तुहाडे नाल ते आखिरत दे अंदर भी तुहाडे नाल जन्नत दे अंदर जाना चाहनी आवा। और जिथे प्यार बहुता होए ते शैतान अग दी चुआड़ी सुटी देंदा है। आपस दे अंदर मियां बीवी दे अंदर प्यार ज्यादा होए ना ते ओने बड़े तरीके इस्तेमाल करदा कि इन्हां दोवां मियां बीवी नूं जुदा कीता जाए। हुजूर फरमांदे ने कि जदों शैतान दा तखत जिहड़ा ना वो समंदर दे दरम्यान दे अंदर है ते इहने चेले छड्डे ने, वो फिर सारी दिहाड़ी दियां शरारतां करके शाम नूं फिर गुरु कोल हाजरी देंदे ने। वो फिर सारे की हाजरी लांदा, हाँ भी तू की करके आया? अब मैं अज जड़ा ना वो दोवां भरावां नूं लड़ाया सी। अच्छा चल तू भी बाया। उन्हें तू की करके आया? अज मैं फलाने बंदे ने फलाने हथों कतल करवा छड़िया। अच्छा तू भी बाया। और तू की करके आया? मैं अज फलाने बंदे को चोरी करवाई है, डाका मरवाया सी। अच्छा तू भी बाया। और तू की करके आया? वो फिर जो तीसरे चौथे नंबर से खड़ा होंदा ना, वो आंदा मैं बुढ़ी नूं ते ओहदे बंदे नाल मैं लड़ा के आया, थापड़ी मार के तू सही काम करके आया। अल्लाह अल्लाह। और मियां बीवी नूं लड़ाने वाले हो, आपस के अंदर जुदाइयां पाने वालों, सुन लो मेरे पैगंबर फरमाते ने चाल चलना मियां बीवी के दरम्यान दे अंदर जुदाई डालना, लड़ाई झगड़ा करवाना, फरमाया शैतान का काम है। और ये दुनिया ते होण नहीं, नबियां नाल भी हुंदा रहा। मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद आका गज़वा बनी मुस्तलिक मेरे पैगंबर उठे गए ने। सैयद आयशा फरमादियां ने मैं भी टुर गई, मेरा फिर नाम निकल आया। मैं हार फिर अपनी भैन असमा कोलो उधार लै गई। आखिया नी असमा मैं तेरे कोलों हार लै चली हां ते जंग तो वापस आके तेनू मैं दे देवांगी। ते अम्मा जी ऐसा फरमांदियां ने, एक दिन ऐसा होया मां जी ऐसा फरमांदियां ने असी एक दफा सफर ते चलियां ते ना दुआ बीवियां दा आ गया, सैयदा हफ्सा दा भी ते मेरा भी नाम निकल आया। आका फरमाते ने दोवें तुसी मेरे नाल चले आ जे। ते सैयदा ऐसा दिल च ख्याल आया कि मैं अपनी जगह दे ना हफ्सा नूं बिठा देनी ते हफ्सा की जगह ते मैं बह जानी। वो ऊंट पीछे सी, मेरे पैगंबर इस्लाम अगे ऊंट से लैके जा रहे। ते सैयद आयशा फरमांदियां ने मैनू सारे सफर च गम रहा, पता नहीं मेरे पैगंबर इस्लाम नूं नहीं सी पता, आप इल्मे गैब नहीं सन जानते कि इत्थे हुण हफ्सा बैठी आयशा बैठी है। ते अम्मा जी आयशा फरमांदियां ने मैनू इतना गम आया, सारे सफर के अंदर मैं सोचिया कि इथों जमीन के अंदरों कोई सप ते ठूआ लड़ जाए मैनू, मैं इत्थे दुनिया ते मुक जावां कि अज मैं हफ्सा नूं अपनी जगह ते बिठाया, मेरे पैगंबर नूं पता नहीं गल्लां किहड़ियां हो रही होणियां ने। अल्लाह अल्लाह। ते सैयदा आयशा सिद्दीका फरमांदियां ने जदों सफर ते चले गया ते अम्मा जी फरमांदियां ने ते असी एक जगह ते पड़ाव डालिया। अल्लाह जुल जलाल वल इकराम नो अल्लाह जुल जलाल ने अल्लाह दे नबी नूं फतह मिल जांदी है। ते मां जी ऐसा फरमांदियां ने काफले तो पिछे अल्लाह दे नबी ने एक बंदे दी ड्यूटी लगाई सी जिदा नाम सी सफवान बिन मुअत्तल कैद रजी अल्लाह ताला अन्हु। इस काफले तो पिछे रहिंदे सन, जे किसे दी सवारी रह जांदी, किसे दा समान रह जांदा सी, कोई रास्ता भुल जांदा सी, सफवान उन्होंने नाल काफले दे लैके आ जांदे सन, मदीने पहुंच जांदे सन। ते आंदियां ने मैं इस तरह बैठी हां, मैनू कज़ाए हाजत वापस आई ना, उन्नी देर नूं काफला टुर जांदा है। अम्मा जी आयशा नूं पुछिया अम्मा जान तुहाडा इन्ना वजन नहीं सी जिहड़ा उन्हां नूं पता नहीं सी लग सकिया। अम्मी आयशा फरमांदियां ने साडी खुराक ही हल्की फुल्की जई सी, नाले 40-40 दिन तक ते साडे घर चुल्हे च अग ही नहीं सी बलदी, साडा वजन था थोड़ा सी। सियाबा ने समझिया पता नहीं ऊंट दे कचावे विच मां जी
आशा ने उन्हें उवें उत्ते रख दिता है। आका भी टुर पैंदे ने, आंदियां ने जदों काबला टुर जांदा है सफवान बिन मुअत्तल रज़ी अल्लाह तआला नु आ जांदे ने। वेखिया मैं एक सैर दे उत्ते चादर लैके बैठी हाँ, सफवान बिन मुअत्तल दी नजर मेरे ते पै गई। आंदे ने अम्मी आशा ही मैनू जापदी है, इन्ने ही लफ्ज़ पढ़दे ने इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। इन्ने को लफ्ज़ पढ़े ते सवारी थले बैठा देंदे ने, मैं सवारी दे सवार हो जानी हाँ। इधरों मेरे पैगंबर भी मदीने अंदर पहुंच जाते ने, मगरों असी भी पहुंच जाने हाँ। इधरों उबई मुनाफिक अब्दुल्ला बिन उबई मुनाफिक जेड़ा जिदे बारे अल्लाह ने कुरान दे अंदर फरमाया सोनिया तुसी इहदा जनाजा 70 वारी पढ़ाओ मैं कभी भी माफ नहीं करना। एडा वड्डा मुनाफिक बंदा सी। इन्हें जदों वेखिया सफवान बिन मुअत्तल ते पिछे ऐशा ते इन्हें बेईमान ने पूरे मदीने अंदर ऐसी बदमज़गी फैला दी है। आंदा ऐशा एडी चंगी ते पीछे क्यों रही सी? इन्ने को लफ्ज़ बोलदा पूरे मदीने दे अंदर अम्मा जी ऐशा ते तोहमत लग जाती है। साडा ते यहूदी भी गल्लां करनियां शुरू कर देंदे ने। अल्लाह अल्लाह इधरों मेरे पैगंबर तक भी गल पहुंच जाती है। अल्लाह दे नबी भी परेशान ने। अम्मा जी ऐशा फरमांदियां ने मैं सफर तो जदों वापस आई सा मैनू तेज बुखार हो जाता है, मैं घर दी अंदर बैठी हाँ। इधरों उम्मे मिस्ता आ जाती है ते मैं आखिया नहीं मिस्ता मैनू कज़ाए हाजत की जरूरत पै गई है, चलिए बाहर। ते बाहर टुरिया ना उम्मे मिस्ता नू ठुड्डा लग जाता है ते उम्मे मिस्ता दियां ने हालाका मिस्ता ओए मिस्ता तू हिलाक हो जाए और तू गरक हो जाए तेरा कख भी ना रवे। अम्मा ऐशा फरमांदियां ने नी मिस्ता नी उम्मे मिस्ता मैं तेरी गल नहीं समझी। आंदियां ने नी ऐशा तेनू की पता है पूरे मदीने अंदर तेरे ते तोहमत लग गई ने, मुनाफिकां ने तेरे इस्मत दे उत्ते हाथ पा दिता है। तेरा पैगंबर तेरा खामद भी तेरे तो नाराज है, तेरा बाप भी परेशान है, अल्लाह के नबी भी परेशान ने ते जिन्ना तोहमत लाई उहदे विच मेरा पुत्र मिस्ता भी मौजूद है। अम्मा जी आशा फरमांदियां ने मैनू कदाए हाजत भुल जाती है, मैनू इन्ना को तेज बुखार होया टेंशन वध गई, मैं वापस घर दे अंदर आ जानी हाँ। ते माँ जी आशा फरमांदियां ने इधरों मेरे पैगंबर नमाज तो फारग हो के जदों कमरे दे अंदर आए आका प्यार वाली गल्लां ही नहीं करदे, आका हुण मेरे वल वेंदे ही कोई नहीं। अम्मी आशा फरमांदियां ने मैं बूबा गल की है तुसी मेरे नाल प्यार नाल गल्लां ही नहीं करदे, तुसी मेरे वल वेंदे भी कोई नहीं। ते अम्मा जी आशा मेरे पैगंबर सलातो व सलाम नो इन्नी को गल दा सवाल कर दियां ने। फरमाया आशा तेरे बारे इंज दियां गल्लां मदीने दी अंदर हो रही ने। ते मां जी आशा फरमांदियां ने अल्लाह दे नबी नू गल करने वास्ते अगों मैं जवाब इंद मैं चुप कर गई, मैनू इन्नी को परेशानी लग गई है। हुण मेरे पैगंबर भी मेरे नाल प्यार नाल गल्लां कोई नहीं करदे। अल्लाह दे नबी नू मां जी आशा फरमांदियां ने मेरे सरदाज मैनू इजाजत दे दियो मैं घर दे अंदर चली जावां। आका फरमाते ने आशा तेनू इजाजत है अपने घर दे अंदर चली जा, अपनी अम्मी कोल जा, अपने अब्बे दे कोल चली जा। अम्मी आशा फरमांदियां ने मेरे पैरों थल्लों जमीन निकल जाती है। अगे मैं कहनी सन आका मैं अपनी मां नू मिल आवां ते मेरे पैगंबर फरमाया कर दे आशा जल्दी आ जाई, या मेरे पैगंबर फरमाते आशा की लैन जाना ही इन्ना को प्यार करदे ते दिल नहीं सी मेरे पैगंबर दा लगिया करदा। हुण मेरे पैगंबर इजाजत देंदे ने फरमाया आशा जा जा अपनी अम्मी दे घर दे अंदर चली जा, अपने अब्बू दे कोल चली जा। अम्मा आशा फरमांदियां ने मैं टुरदी टुरदी मैं घर दे अंदर चली जानी हाँ। मैं रोन लग पई ते मैं अपना सिर मां अपनी मां दे चोगो दे अंदर रख दिता है। मैं आखिया अम्मी मदीने दे मुनाफिकां ने किसे जोगा नहीं छड्डिया, मेरे ते तोहमतां लांदे ने पै। इधरों हज़रत अबू बकर सिद्दीक भी आ जांदे ने। फरमाया बेटी गलती कर लई हो तेरा अल्लाह ते नबी को माजरत कर लै।
فرمایا امی عائشہ فرماندیاں نے امی ابو جی جے میں کہاں میں غلطی کیتی ہے پر میں کیتی نہیں، جے میں آکھاں غلطی نہیں کیتی تو مننا ہی نہیں، کیوں تواڈے ذہناں دے اندر انہاں منافقاں نے بدمزگی والے الفاظ پیدا کر دیتے ہیں۔ اللہ اللہ میرے پیغمبر صلوات و سلام 12 بجے دا ٹائم ہے، آقا بھی ٹر پیندے نے، آقا ٹردیاں آ جاندے نے تے اس گل نوں نہ گھر تو کاٹے ایک مہینہ گزر گیا تے میرے پیغمبر بھی آئے نے، آ کے اللہ دے نبی عائشہ دے قریب بیٹھ جاندے نے، فرمایا عائشہ نی عائشہ جے تے غلطی ہو گئی رب کولو معافی منگ لے۔ تے ماں دی عائشہ فرماندیاں نے میرے دل دے اندر خیال آیا میں اپنی زبان چ الفاظ ادا کرنا چاہنی سا، حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دا نام جڑا مینوں بھول گیا تے میں کیا میرا بھی مسئلہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے باپ والا ہے، جویں انہاں نوں نہیں سی پتہ ایویں مینوں بھی نہیں سی پتہ، تے نال ایتاں پڑھدیاں نے آقا سونیو انما اشکو بسی و حزنی اللہ، فرمایا میرا غم میری تکلیف میری پریشانی میں تے اللہ تے سٹنی ہوں نہیں دور کرنی ہے۔ اللہ دے نبی بیٹھے نے تے بیٹھیاں میرے پیغمبر صلوات و سلام تے وہی نازل ہوئی۔ سبحان جدو آقا تے وہی نازل ہوندی سی نا صحابہ کہندے نے جی میں ٹلی نہیں کھڑکدی، کئی دفعہ اس طرح آواز ہوندی سی تے کئی دفعہ پیارے پیغمبر اسلام اس طرح سیدھے ہو کے بیٹھ جے مطلب اتحیات پڑھنا نماز آقا اس طرح بیٹھ جاندے تے آقا دے چہرے پر انوار تو پسینہ ڈگدا سی فل سردیاں دے موسم چ، اینا پریشر وہی دا ہوندا سی جدو میرے پیغمبر تے نازل ہون۔ کہنے لگی مینوں پتہ چل گیا اللہ دے نبی سیدھے ہو کے بیٹھ گئے نے تے ہن وہی نازل ہو رہی ہے، جبریل ضرور آ گئے نے۔ سبحان اللہ۔ ہن دوسرے نوں نہیں پتا، ماں جی عائشہ سن نا بیوی سن، بیوی نو خاوند دا سارا ہی پتا ہوندا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے ماں جی عائشہ فرماندیاں نے صرف ایویں ادھا گھنٹہ گزریا نا تے اللہ دے نبی خوش ہوئے، آقا فرماندے نے عائشہ مبارک ہوئے اللہ نے تیری شان وچ نا قرآن دیاں 18 آیتاں نازل فرما دتیاں۔ سبحان اللہ۔ فرمایا 18 آیتاں سورہ نور 18ویں سپارہ، فرمایا تیری شان تیری خلاصی ہو گئی ہے۔ اللہ فرماتے نے کہ عائشہ پا کے تے منافق لانتی نے اونا جھوٹ بولے ہے تہاڈی بیوی پا کے۔ حضرت عمر میرے پیغمبر نو پوچھ دے نے سونےو مینوں دسو نبی دی بیوی زانیہ ہو سکتی ہے؟ فرمایا نہیں میرے پیغمبر فرماتے نے عمر نہیں۔ آقا فرماتے نے مشرکہ ہو سکتی کافرہ ہو سکتی ہے پر کسے نبی دی بیوی زانیہ نہیں ہو سکتی۔ تے حضرت عمر آندے نے سونےو پریشان نہ ہو، وہ ایشا پاک ہے ایشا صاف ہے، ایشا اندر کوئی گناہ نہیں کوئی غلطی نہیں۔ حضرت عمر نے وہی تو پہلے صفائی دے دیتی سی۔ اللہ اکبر اللہ۔ تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں دی خلاصی ہو جاندی ہے تے ادھروں ماں عائشہ دی ابو بکر صدیق دی بیوی کہن لگی نہیں اٹھ کے محمد دے پیر پھڑ لے، اللہ نے تیرے تے جناب اللہ نے وہی نازل کر کے تیری شان اندر قرآن دیاں آیتاں نازل کیتیاں نے، تیری خلاصی ہو گئی ہے۔ او لانتی تے تو پا کے اللہ اللہ اٹھ کے محمد دے پیر پھڑ۔ تے ماں جی ایسا فرماندیاں نے امی گل سن لو، ابو جی تسی بھی گل سن لو، میں محمد دے پیر نہیں پڑاں گی، میں تے اپنے رب دے سامنے سجدے کراں گی، میں تے او دے سامنے سجدہ کراں گی جن نے میرے واسطے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں۔ اللہ اللہ۔ تے مولا ترجمہ کیتا ہے پتہ کی آندے فرماندے نے 10 ابراہیم خلیل کتے آئے ہائے دعا کر اللہ میرے یزدانی شہید رحمت اللہ قبر نور منور فرمائے۔
دس ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے، ساڈے ہادی نبی کریم کتے، قولا الہ الا اللہ۔ دس ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے، ساڈے ہادی نبی کریم کتے، پڑھو لا الہ الا اللہ۔ تے توتا بیٹھا بولے بیری تے، کیوں جانی ماں تو ٹیری تے، رو رب دی آس دلیری تے، پڑھو لا الہ الا اللہ۔ اے دانے پون کے زمین وچ بون کیوں، ال شور زمین وچ جون کیوں، اے تھن چھڈ کے تے پوچھل چون کیوں، پڑھو لا الہ الا اللہ۔ کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نہیں کیتی سلیمان اگے، اٹھ ویکھ تے رکھ قرآن اگے، پڑھو لا الہ الا اللہ۔ اے کتا جد فریاد فگاں کرے، منہ طرف او آسمان کرے، تیرے بغداد والنا دھیان کرے، پڑھو لا الہ الا اللہ۔ کتا احمق حق شناس ہویا، تیرا گم میں عقل قیاس ہویا، اے تو فیل ہویو تے کتا پاس ہویا، پڑھو لا الہ الا اللہ۔ مائی خولا جدوں لاچار ہوئی، اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی تے سخت دکھیار ہوئی، پڑھو لا الہ الا اللہ۔ اے انہیں غم تی ہار بلا دیتا، سینہ جبرائیل دا ساڑ دیتا، اے انہیں غم تھی حال بگاڑ دیتا، سینہ جبرائیل دا ساڑ دیتا، ماری چیخ تے تخت ہلا دیتا، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ فرماتے نے سونے اعلان کر دیو، اے جنہ نے تیری بیوی عائشہ اتے تہمتاں لائیاں نے، تے میں انہاں دے بارے اعلان کر رہا ہاں۔ اللہ جی کی اعلان کر رہے ہو؟ اللہ فرماتے نے سونے اعلان کر دیو، اے منافق بے ایمان سارے لانتی نے، جڑے تہمتاں لان والے نے، انہاں تے دنیا تے لانتاں پیندیاں رہندیاں نے۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان ومن یتبع خطوات الشیطان فإنه یأمر بالفحشاء والمنکر ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکا منکم من احد ابدا ولکن اللہ یزکی من یشاء واللہ سمیع علیم۔ ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔
سونے عائشہ پا کے تے منافق لانتی نے انجی سمجھو قیامت تک قرآن لوکی پڑھتے رہن گے، عائشہ تے رحمتاں نازل ہوندیاں رہن گیاں تے منافقاں تے قیامت تک لعنتاں پیندیاں رہن گیاں۔ اس واسطے پروانے ہو اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا تے دیگر امہات المومنین اے مومنہ دیاں ماواں نے تے انہاں ماواں دا احترام کرنا ساڈے واسطے ضروری ہے۔ اللہ کولو دعا ہے اللہ مینوں تانوں اپنی انہاں ماواں دا احترام کرن دی توفیق عطا فرمائے اور انہاں دی سیرت ساڈیاں بھی ماواں بہناں نو زندگی بسر کرن دی اللہ توفیق نصیب فرما دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ کاروان دعوت قرآن و حدیث مرکز جمعیت اہل حدیث پاکستان۔